تسی مان ہو اس پنجابی رہتل دا۔ اس مٹدی ہوئی جیہڑی ایہہ قدراں نیں ساڈا، تسی اوہ خزانہ سینے چ لئی پھردے ہو۔ رب تہاڈی حیاتی کرے۔ ہن بلا تاخیر، ٹائم کافی ہو گیا ہے، میں دعوت دینا اس نشست دی صدارت جیہڑی ہستی کر رہے نیں، میری مراد اس کالج دے پرنسپل پروفیسر راؤ منظور احمد صاحب نال ہے۔ انہاں نوں استدعا ہے کہ اوہ سٹیج تے آون تے آ کے مہماناں دا شکریہ وی ادا کرن تے طلبہ نال مخاطب وی ہوون۔ جناب پروفیسر راؤ منظور احمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی معزز مہمان، جیہڑے ساڈے اس پروگرام دے مطابق باہر توں تشریف لے آئے نیں، میں انہاں دا شکریہ ادا کردا۔ ایہہ چھوٹی جیہی نشست اساں بڑی جلد بازی دے وچ ایتھے منعقد کیتی ہے۔ میں اس توں پہلے اپنے پنجابی ادب دے پردھان استاد ڈاکٹر فیصل جپا صاحب تے پنجابی کالج دی جیہڑی ادبی سوسائٹی ہے، انہاں دے نال اس پروگرام دے بارے تجویز دتی کہ اس دفعہ اسی ایہہ جیہڑا ساڈا پنجابی دیہاڑ ہے، ایہہ جامعہ آباد ڈگری کالج دی بجائے اسلامیہ پوسٹ گریجویٹ کالج چنیوٹ دے وچ منعقد کریے۔ اس سلسلے دے وچ جیویں تہانوں معلوم ہے، ساڈے ضلع چنیوٹ دے وچ جیہڑے منڈیاں دے کالج ہن، ان دے وچ پنجابی دا شعبہ سب توں پہلے اوہ اس کالج دے وچ بنیا، جیندی نینہہ ڈاکٹر فیصل صاحب دے فیصل آبادوں آون دے نال پئی۔ تے ایہہ فیر ڈیوا باقی کالجاں دے وچ وی بنیا۔ اسلامیہ کالج چنیوٹ دے وچ پنجابی دا شعبہ پچھلے سال شروع ہویا۔ اوتھے وی ساڈے دوست ڈاکٹر عارف نون صاحب موجود نیں۔ اسے طرح لڑکیاں دے ڈگری کالج تحصیل لالیاں دے وچ پنجابی دا شعبہ اس سال شروع ہویا ہے۔ اوتھے وی ساڈے پنجابی دے دوست جعفر کھوکھر صاحب موجود نیں۔ چوتھا کالج لڑکیاں دا ضلع چنیوٹ دے وچ ٹی I college Chenab نگر ہے۔ اوہ اتفاقاً اجے تائیں پنجابی دی اس سن گن توں محروم ہے، لیکن پنجابی دا ذوق رکھن والے اوتھے وی ساڈے کافی دوست موجود نیں۔ میری ایہہ تجویز آہی بھئی چواں کالجاں دے اتفاق دے نال اسی ایہہ پنجابی دیہاڑ جیہڑی ہے اوہ اجوکی ضلعی ہیڈکوارٹر دے کالج اسلامیہ کالج چنیوٹ دے وچ بڑے اہتمام دے نال منعقد کریے، لیکن جلد بازی دی وجہ توں انہاں دوستاں اس گل دی حامی نہ بھری۔ تے جیویں مڑ ساڈے پنجابی لٹریری سوسائٹی دا شعبہ تے ان دے پردھان اگے وی آگو ہوندے نیں، اس دفعہ وی انہاں اس گل دا ثبوت دتا تے ایہہ پروگرام جیہڑا ہے اوہ اساں اپنے ہی تن دے اتے ایہہ قسم دا جیہڑا ہے اوہ ایہہ اور کیتا ہے۔ لہذا سب توں پہلے میں اس پروگرام دا انتظام کرن والے ساڈے جیہڑے شعبہ پنجابی دے ساڈے پڑھاکو ہن، انہاں دا بہت زیادہ شکریہ ادا کردا کہ انہاں نہایت شمولیت دے نال اس نوں بہت زیادہ اتاں لے گئے نیں۔ ڈاکٹر فیصل صاحب یقیناً مبارکباد دے مستحق نیں۔ پروگرام چونکہ تھوڑا جیہا طے کیتا ہا، کوئی گھنٹے ڈیڑھ دا، لیکن ظاہر ہے کہ ساڈے جیہڑے پروگرام ہن، ایہہ بہت زیادہ سارے دن تائیں محیط ہو جاندے نیں، اور ساڈے جیہڑے طالب علم ہن، اوہ وی سن سن کے ہن باقاعدہ تھک چکے نیں۔ میں اس دے نال نال اپنے جیہڑے کہ مہمان خصوصی طور تے تشریف لے آئے نیں کرانہ بہار دے پروں، انہاں نوں خاص طور تے میں شکریہ ادا کردا ہاں۔ اپنے محترم سرگودھا یونیورسٹی دے پنجابی ادب دے سربراہ منیر گجر صاحب دا، خاص طور تے انہاں ساڈے کالج دے وچ تشریف لیا کے ساڈی محفل دا مان ودھایا ہے۔ اسے طرح سرگودھا یونیورسٹی دے ہال کونسل دے چیئرمین رانا اظہار صاحب دا، اور اس دے نال نال خصوصی طور تے باہرلے ملکوں آؤن والے ساڈے مہمان محترم محمود اعوان صاحب دا۔ خاص طور تے ایہہ جیہڑا ہال ہے اور ساڈا کالج ہے، اوہ انہاں دی آوازاں دی آہٹ جیہڑی ہے، اوہ برقرار رکھسی۔ یقیناً ساڈا ایہہ جیہڑا اور ہے، اس اور دے وچ ساڈے محترم، انتہائی معزز، ساڈے جیہڑے کہ اگے وی پروگراماں دے وچ رونق افزا ہوندے نیں، خاص طور تے محترم زیدی صاحب اکثر ساڈے پروگرام جیہڑے نیں، انہاں دی کوریج وی کردے نیں، انہاں دے بہت زیادہ شکر گزار ہاں۔ تے خصوصی طور تے شکریہ الطاف صاحب دا ہے۔ الطاف بھروانہ صاحب ایتھے کئی واری سانوں اپنی شاعری دے نال جیہڑا ہے اوہ سانوں جگا چکے نیں۔ اور خصوصاً اس دے وچ ثاقب ستیانوی صاحب جیہڑے نیں، انہاں دی شاعری بہت زیادہ جدت دی شاعری ہے۔ ساڈی نوجوان نسل جیہڑی ہے، اس نوں باقاعدہ اویئرنیس پیدا کرن والی شاعری ہے۔ خالد صاحب خصوصی طور تے تشریف فرما آئے اور ساڈے روایتی جیہڑے پنجابی دے شاعر نیں، ایہہ ہن ای انہاں اپنا ڈھولا جیہڑا ہے، بڑے ارمان دے نال مطلب ہے سنایا ہے۔ سبھی دا اسیں شکریہ ادا کردے ہاں۔ آخر تے میں انتہائی اپنے پرانے دوست، جیہڑے کہ گورنمنٹ کالج یونیورسٹی فیصل آباد دے شعبہ اردو ادب توں، خصوصی طور پر ساڈے اس علاقے دے نال تعلق رکھدے ہویاں انہاں نے شمولیت اختیار کیتی ہے، جناب ڈاکٹر ظفر ہرل صاحب دے خاص طور تے اسیں شکریہ ادا کردے ہاں۔ اوہدے نال نال ساڈے سارے احباب اور ساڈے جملہ کالج دے سٹاف ممبران دا وی شکریہ ہے کہ انہاں ایہہ محفل جیہڑی ہے اوہ خصوصی طور تے سجائی۔ بہت زیادہ شکریہ جی۔ بہت شکریہ محترم پرنسپل صاحب۔ طلبہ دا خصوصاً شکریہ کہ اتنے شارٹ نوٹس دے اتے، صرف اسیں اک نوٹس بورڈ تے نوٹس لایا تے اس نوٹس دے اتے سٹوڈنٹ جیہڑے اویلیبل نیں، اوہ ساڈے کول حاضر ہوئے۔ یقیناً ایہہ پڑھیار، پڑھاکو وال ہی ساڈیاں باہواں نیں اور ساڈا مان، ساڈا بھرم، ساڈی عزت، ساڈی آن دے ایہی رکھوالے نیں۔ اور انج دے پروگراماں دا آر کرن دا مقصد وی انہاں نوں کچھ نہ کچھ دینا ہوندا ہے۔ یقیناً ہر محفل توں کوئی نہ کوئی سبق لے کے ضرور جاندے نیں۔ آس ہے کہ جیہڑی چنگاری اساں دکھائی اے، اس نوں اگاں بھڑکاون وچ ایہہ اپنا کردار ادا کرسن۔ سارے مہماناں دا، طلبہ دا، جتنے وی جی اس پروگرام دے وچ شامل ہوئے، آر کیتا، ساریاں دا دیوݨدار ہاں۔ انشاءاللہ زندگی رہی تاں مڑ کدیں ضرور ملاقات ہوسی کسے بہانے نال۔ میں ڈھولی نوں آکھداں کہ باہر ڈھول لے کے چلا جاوے، سٹوڈنٹ جیہڑا گھمر مارنا چاہندے نیں، اوہ اپنا فن دا جادو جگا سکدے نیں۔ مہماناں واسطے کھانے دا انتظام ہے، اوہ کھانا کھا کے جاون۔ بہت شکریہ جی۔